سارے کملے لوگ جڑے چاوڑے پے میں چا لے سا آج اپنی آئی تے آ گیا میں پانی دے وچ آ لے سا او بلے سلطان دا گھر جھڑ لے وچ جتھے دل لئی تن لے لا لے سا آج سلطان آواز رئیسا دلا کھڑلا جا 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 اے اے دے حافظ اوے بھائی ساڈا بسم الله بتي كيمو
چلو جی سروس کراؤ جی اپنے سٹیڈیم میں نیاز کر مہربانی رکھو رکھو